وی اسی جانا گا، اودھر میرے کزن دے جیہڑا نا پتر ہویا گا تے اوہناں دے سنتاں نے وی اودھر جانا گا تے اسی آکھیا پہلے میں خالہ کول ہو آویے، اس توں بعد۔ ہاں۔ اور تے امی جان ہن جیہڑا نا مصالحہ بنا رہی ہیگی پروٹھیاں واسطے۔ گنی اج جیہڑا نا بہت زیادہ خوش ہیگا، کیونکہ اج فیر جیہڑا نا آلو پروٹھے پکا رہے آں گے۔ گنی پیا آہندا پیا مینوں آلو دے لو، بھئی ہویا تے مڑ دعا کر۔ ہن کبوتر وی نال سد لیندا۔ ہاں جی۔ ہاں، تے نال پیا آہندا مینوں وی۔ ہاں جی، تے محمد عثمان جیہڑا نا آلو چھلدا پیا ہیگا تے وچ جیہڑا نا پالک اس نے وچے جیہڑا نا ڈال دتی ہیگی۔ پالک جیہڑا نا علیحدہ کر لیساں، آلو جیہڑا نا چھل چھل تے محمد عثمان جیہڑا نا دوری پا رہیا ہیگا تے امی جان کٹدی پئی ہیگی۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل وچ اور باقی جیہڑا نا دوسرے بہن بھائی شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تے ماشاءاللہ اج جیہڑا نا اسی آلو پراٹھے پکا رہے ہاں گے تے امی جان جیہڑا نا آلو پراٹھیاں دی تیاری شروع کر دتی ہیگی۔ ہاں جی، میں آلو تے ابلنے رکھ دتے ہن۔ ہاں جی۔ تے میں آکھیا کول میں مرچاں کٹ لینی آں۔ تے چاہ ناشتہ کرایا سیموراں نے، اوہ مٹر چگن لگ گئیاں تے میں آکھیا میں تہاڈے مگر روٹیاں پکا کے گھلساں۔ ہاں جی۔ تے ایتھوں تھوڑے جیہے نا گنی، سبی ہوراں نوں آپاں تھوڑی جیہی پالک تروڑ لئی، تھوڑے جیہے دانے تروڑ لئیے۔ ہاں جی، کیونکہ پالک والے جیہڑے نا روٹیاں ماشاءاللہ اچھیاں بندیاں ہن گیاں۔ تے ہک میں ہور وی آہنی آں، جیہڑے شان فیملی ولاگ ہے، جنے بہناں بھائی جیہڑے وی ہن نا، ساری پوری ویڈیو ساڈی ویکھی کرن، لائک we کیتا کرن، کمنٹ we کیتا کرن، شیئر we کیتا کرن۔ ہاں جی، تے جنہاں بہناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ مڑ کے نا گلاں دا چیتا وچ بھل جاندا تے اوہ بہناں بھائی آہندے سن جے کھڑے آہندی وی ہے کہ نہیں۔ ہاں جی۔ تے مہربانی ہے میری تے مینا تے کئی نے بہناں بھائی جنے کوئی ہے نا ساڈی کامیاب ہو جاسی اسی نا۔ ساڈی پوری ویڈیو ویکھی۔ ہاں جی، تہاڈے بہناں بھائیاں جیہڑا نا ساڈا چینل کامیاب ہونا ہیگا۔ ماشاءاللہ ہن تاں کامیاب ہون دے بالکل ہی قریب ہی ہیگا۔ کوئی تھوڑے جیہے جیہڑا نا سبسکرائبر آندے نے، 300۔ آلو تاں میں نا ابلے پئے ہن گے امی جان۔ آلو تاں ابل گئے۔ ہاں جی، ماشاءاللہ آلو جیہڑے نا ابل گئے ہن گے تے ہن جیہڑا نا امی جان مرچاں کٹ لیاں تے ہن جیہڑا نا پالک توڑن چلدے آں گے۔ مرچاں میں کٹ لیاں۔ ہاں جی۔ اور تے امی جان ہن جیہڑا نا پالک توڑ رہی ہیگی۔ ماشاءاللہ گنی ہوراں دی سبزی بڑی زبردست اگی کھلی ہیگی۔ تھوم تے جیہڑا نا گڈیاں ہی بنائی کھلا ہیگا۔ ساڈے والا اجے تک چھوٹا ہیگا، اس اجے تک گڈیاں نہیں بنائیاں گئیاں۔ ماشاءاللہ پالک ہی جیہڑا نا بڑی زبردست اگی کھلی ہیگی۔ باقی مولیاں وغیرہ جیہڑا نا کافی ساریاں بھائی صدی نے بیجیاں ہن گے، تے اوہ ساریاں جیہڑا نا ایتھوں گھر والے جیہڑا نا توڑ لیندے ہن گے، تے باقی کوئی جیہڑا نا چارہ وغیرہ جیہڑا نا وڈھن آوے گا، تے اوہ وی جیہڑا نا توڑ تے جیہڑا نا کھا لیندے ہن گے۔ باقی کوئی تھوڑے بہتے جیہڑا نا بوٹے مولیاں دے کھلے ہن گے، باقی سارے جیہڑا نا توڑ لیے ہن گے۔ ماشاءاللہ ایتھے اک جیہڑا نا پودا جیہڑا نا مولیاں دا کھلا ہیگا، تے ادھرلی سائیڈ تے جیہڑا نا کوئی چھوٹے چھوٹے کھلے ہن گے، ساریاں جیہڑا نا وڈیاں مولیاں آن گیاں، اوہ جیہڑا نا لوکی پٹ لے گئے ہن گے۔ اور ماشاءاللہ دھنے چیک کرو، بڑے پیارے اگے کھلے ہن گے۔ تے باقی میتھرے وغیرہ جیہڑے نے ایتھے بیجے ہون گے، اک شتالا ہی اوہو جیہا ہیگا تے میتھرے ہی اوہو جیہے ہوندے ہن گے، تے میتھرے شتالا دا جیہڑا نا کوئی فرق جیہڑا نا نہیں لگدا پیا ہیگا۔ اور تے امی جان ہن جیہڑا نا مصالحہ بنا رہی ہیگی پروٹھیاں واسطے۔ گنی اج جیہڑا نا بہت زیادہ خوش ہیگا، کیونکہ اج فیر جیہڑا نا آلو پروٹھے پکا رہے آں گے۔ گنی پیا آہندا پیا مینوں آلو دے لو، بھئی ہویا تے مڑ دعا کر۔ ہن کبوتر وی نال سد لیندا۔ ہاں جی۔ ہاں، تے نال پیا آہندا مینوں وی۔ ہاں جی، تے محمد عثمان جیہڑا نا آلو چھلدا پیا ہیگا تے وچ جیہڑا نا پالک اس نے وچے جیہڑا نا ڈال دتی ہیگی۔ پالک جیہڑا نا علیحدہ کر لیساں، آلو جیہڑا نا چھل چھل تے محمد عثمان جیہڑا نا دوری پا رہیا ہیگا تے امی جان کٹدی پئی ہیگی۔ ہاں جی۔ آلو جیہڑے نا تھوڑے جیہے آن گے، باقی ماشاءاللہ ہن مصالحہ جیہڑا نا تیار ہو جاندا ہیگا تے فیر جیہڑا نا امی جان روٹیاں پکا لیندی ہیگی۔ آٹا تے میں اگے ہی گن لیا، ہاں، گن کے رکھ لیا۔ میں کہ کوئی میں مصالحہ بنا کے رکھ لیساں تے مڑ کے روٹیاں پکا لیساں۔ ہاں جی۔ عثمان علی کار کار پتر۔ نہ، میں تاں نہیں، میں وی چھل لواں۔ نہیں امی جان، توں مصالحہ کٹ لے تے محمد عثمان جیہڑا نا چھلی جاندا ہیگا۔ باقی سارے مصالحے جیہڑے نا امی جان ہن جیہڑا نا وچ ایڈ کر رہی ہیگی۔ مصالحے تاں لازمی ہے، اج ہور دوئے مصالحے نہیں ہن پت۔ ہاں جی، سارے مصالحے جیہڑے نا اج ختم ہوئے پئے۔ خالی ہے ڈبہ تے۔ ماشاءاللہ، مسالہ تے جیہڑا بالکل ہی ریڈی ہویا پیا ہیگا۔ بعد جیہڑا آلو چھلی جاندے نیں تے جیہڑا وچ پا دیساں۔ تھوڑی جہی پالک ہیگی، ایہہ وی جیہڑا وچ پا دیساں۔ غنی جیہڑا آلو کھاندا پھردا ہیگا۔ مسالے والی جیہڑی روٹیاں ہوندیاں نیں، بڑیاں تھوڑیاں جہیاں نا خرچے نال پکدیاں۔ ہاں جی۔ عثمان علی کار پور کر۔ محمد عثمان تاں بڑا ڈھلا ہیگا، آلو جیہڑا اگر کہ ابلے پین گے تے فیر ہی نہ چھلدا پیا گا۔ گرم ہے نا آلو، تاں دی وجہ نال نہیں چھلدا۔ ایندے وچ اوویں تتے راسے نہیں چھل لگے۔ اور تے امی جان ہن جیہڑا روٹیاں پکا رہی آ گئی، تے اچانک ہی جیہڑا مہمان آ گئے نیں گے۔ بھائی حسن ہوری آئے نیں گے۔ السلام علیکم بھائی حسن۔ وعلیکم السلام بھائی۔ اور سناؤ؟ چلو ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی۔ اچانک ہی جیہڑا سرپرائز ہی دے دتا نے۔ میں کہیا تیرے بھائی دے پچھے نہیں آیا گیا سیگا، اوہ جیہڑا نا ڈکیتی وغیرہ ہوئی سی۔ ہاں جی۔ کیونکہ نا، اسی مصروف سیگے اپنے کماں چ تھوڑا بہتا۔ اودھر گئے سی علی بھائی ہوراں دے، امی ابو دے چکر لگے سی۔ ہاں جی۔ چلے گئے سی، فیر ادھر آون the time نہیں لگیا۔ میں کہیا چلو اج ہو آئیے۔ ہاں جی، اوہ تے جیہڑا میں اپنے بہناں نہیں دسیا ہیگا ولاگ، جیہڑا بھائی عمران نوں جیہڑا کوئی ڈکیتی ہوئے گی کتھے جیہڑا کم کردا ہیگا تے موبائل وغیرہ جیہڑا انہاں کھوہ لین گے تے باقی کوئی کپڑے وغیرہ جیہڑا دوسرے عبدالرحمان ہوراں واسطے جیہڑا لایا سی تے ہن جیہڑا گھر آواں گے، اوہ وی جیہڑا لا تے چلے گئے ہن گے۔ کیونکہ اوہ دن جیہڑا کافی اسی پریشان ہو گئے سی، کیونکہ جیہڑا فائر انہاں بھائی عمران دے جیہڑا سدھا لتاں چ جیہڑا مار دتا ہن گے، تے امی جان تاں دی وجہ جیہڑا اساں ولاگ جیہڑا نہیں بنایا آ گیا۔ تے باقی ہن جیہڑا امی جان روٹی پکا رہی آ گئی، تے پہلی روٹی جیہڑا مہماناں واسطے جیہڑا تیار ہو گئی ہے۔ میں نے کہیا رہن، تسی آپ کھاؤ، کہندے نہیں، کھا کے جانی صرف۔ بھیناں دی آپ اوہ کھاویں تے تاں وی ہوندی ہے۔ ہاں جی۔ پتہ وی نہیں ہے تسی آندے پئے نے کہ نہیں، تساں دسیا وی نہیں سانوں۔ ہاں جی، اچانک ہی آ گئے نے۔ اور گھراں دے وچ وی پر پت بڑے اوکھے نکلدے نے۔ ہاں جی۔ جان والا تے وی کرنا ہوندی، بس اسے طرح اگاں پچھے جیہڑا سارے کم ہوندے نے جیہڑے کرنے ہوندے نے، ٹائم ہی کوئی نہیں لگدا۔ ہاں جی۔ اج وی اسی جانا گے، اودھر میرے کزن دے جیہڑا نا پتر ہویا گا تے انہاں دی سنتاں نیں، اودھر جانا گے تے اسی آکھیا پہلے میں خالہ کول ہو آویں، اس توں بعد۔ ہاں جی، بھائی جیہڑا خالہ ناراض نہ ہو جاوے، بھائی جیہڑا اوہدے بیٹے نوں جیہڑا مطلب کہ ڈکیتی ہوئی گئی۔ ہاں جی۔ بالکل جی۔ ہاں جی۔ تے باقی ماشاءاللہ اک روٹی جیہڑا تیار ہو گئی تے دوسری امی جان جیہڑا پکاندی پئی ہیگی۔ اور تاں مہمان جیہڑے چلے گئے ہن گے، تے ہن جیہڑا اسی آپ جیہڑا پروٹھے کھا رہے ہاں گے۔ محمد عثمان، چیک کر تے دس کہ کیہو جہے بنے ہن گے۔ اک ماشاءاللہ پروٹھا جیہڑا تیار ہویا پیا ہیگا، تے دوسرا ہی جیہڑا ماشاءاللہ امی جان تیار کردی پئی ہیگی۔ ہاں جی، عبدالرحمان جیہڑا پانی پی رہیا ہیگا تے غنی جیہڑا اپنے دادکیاں لے چلا گیا۔ اچھا بنیا ہویا۔ ہاں جی، ماشاءاللہ بڑا زبردست امی جان نے پروٹھے جیہڑے تیار کیتے ہن گے۔ امی جان، محمد عثمان، مینوں چیک کرا کے کیہو جہا بنیا ہیگا۔ ماشاءاللہ، بڑا زبردست امی جان نے پروٹھا جیہڑا تیار کیتا ہیگا۔ ہاں جی، امی جان۔ پتہ نہیں میرے پتراں دے دل وی لگے کہ نہیں۔ امی جان، اج مہماناں نوں جیہڑا بڑے پسند آئے ہونے نیں کہ ماشاءاللہ بڑا زبردست جیہڑا پروٹھا پکیا ہویا ہیگا۔ وچ مسالہ جیہڑا کافی سارا ڈالیا ہویا ہیگا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ بالکل، انہاں دے وی نصیباں دے وچ آئے نا۔ ہاں جی۔ روٹیاں پکائی کھڑے سی تے بالکل امی جان۔ میرا تے دل وی خوش ہو گیا جی، میرے پتر دیاں اوہ وی کھا گئے تے جیہڑے رہندے نے اوہ وی کھا لین۔ ہاں جی۔ تے جیہڑے بھین بھائی سانوں ویہندے پئے نے، انہاں نوں وی اسی پئے آہنے جی بسم اللہ، کھا لین۔ ہاں جی۔ عبدالرحمان کھوایا محمد عثمان؟ مرچاں لائی جی۔ چلو تھوڑی جہی مرچاں جتھے نہ ہوون اوتھے کھوا۔ چلو پانی اک کر کے دے۔ ہن مرچاں لگیاں نیں گیاں۔ چلو نہ دے۔ ماشاءاللہ، پروٹھا جیہڑا تیار ہویا کھلا ہیگا، ہن امی جان جیہڑا گھی اُتے لا لیندی ہیگی۔ ہاں جی، پت پکا پیا پروٹھا تیرا۔ ہاں جی۔ کھا لے، بھکھ لگی۔ اس تے جیہڑا گھی کافی سارا لگدا ہیگا۔ ہاں جی۔ کیونکہ گھی نال ہی امی جان جیہڑا زیادہ اچھا لگدا ہیگا۔ جیہڑا مڑ مسالاں ہوندیاں، مرچاں مڑ گھیو نال ہی بھجدیاں۔ ہاں جی۔ باقی اج جیہڑا لسی نہیں ہیگی، اگر جیہڑا آلوآں والے پراٹھیاں دے نال لسی ہوندی تے فیر تاں جیہڑا زیادہ مزہ آ جانا آ گیا۔ کل جیہڑا اساں رڑکا رڑک لیا آ گیا، اج جیہڑا لسی نہیں ہیگی۔ باقی ماشاءاللہ پروٹھا جیہڑا تیار ہو گیا تے باقی آٹا جیہڑا ختم ہو گیا۔ آٹا جیہڑا تھوڑا جیہا ہی گنھیا آ گیا تے اوہ جیہڑا ختم ہو گیا تے بس جیہڑا کوئی تھوڑا بہت مسالہ جیہڑا بچ گیا ہیگا، ایہہ جیہڑا شام والی جیہڑا روٹیاں چ استعمال کر لیساں۔ ہاں جی، اک روٹی جیہڑی ایہدے نال بن جانی ہیگی۔ ماشاءاللہ، ایہہ پروٹھا جیہڑا تیار ہویا پیا ہیگا۔ اور تے امی جان ہن جیہڑا کھڈے والا پانی جیہڑا نکالدی پئی ہیگی۔ کھڈا جیہڑا ہنے ہی بھری گیا۔ امی جان نے ہن جیہڑا برتن دھوتے ہن گے تے کھڈا اس ویلے جیہڑا بھری گیا۔ تقریباً جیہڑا 10-15 منٹاں جیہڑا کھڈا بھری جاندا ہیگا۔ سارا چلن ہی ایتھے کرنا ہوندا ہے، ہتھ منہ جیہڑے دھونا، اوہ وی ایتھے ہی دھونا ہوندا ہے۔ پر میرے دل تے ایہہ آئی، آپاں نے ایتھے چھوٹی جیہی کھوہی بنا لئی آ۔ ہاں جی۔ ایتھے واش روم وی بنا لیا، اللہ سوہنا گنجائش دیندا تے پہنچ دیندا۔ ہاں جی، واش روم تے ایتھے جیہڑا بنانے ہن گے، کیونکہ جیہڑا باہر امی جان جیہڑا دھیاں نکلن جیہڑا نہیں اچھیاں ہن گیاں جی۔ بندہ اچھا نہیں لگدا، چھوہری باہر جاندیاں تے بالکل ایتھے وی صحیح ہے جے بن گئی تاں۔ ہاں جی، ماشاءاللہ، جیہڑا ادھرلی سائیڈ توں جیہڑا دیوار بنی ہوئے گی تے جیہڑا پچھلی سائیڈ توں بعد جیہڑا ادھرلی فرنٹ والی سائیڈ توں جیہڑا دیوار بننی گی تے واش روم جیہڑا تیار ہو جانا ہیگا۔ ہاں جی، تے نلکے دی وی رب گنجائش دتی تے اوہ وی نال ہی ساں جی، کسے ویلے بجلی ہوندی ہے، کسے ویلے نہیں ہوندی، موٹر وی کدی صحیح ہوندی ہے، کدی نہیں ہوندی ہے۔ تے نلکا ہووے تے بندہ کس ٹائم ہی آودا بندہ ضرورت ہووے تاں آودا بندہ نا بھانڈا دھو بیٹھا یا گھر وچ وریت بیٹھا یا جو وی ہویا نا، اوہ سارا۔ ہاں جی۔ سبزی نوں پانی لاونا یا اوہ وی پتہ نہیں لایا وی ہے کہ نہیں۔ ہاں جی، چلو ٹھیک ہے، امی جان توں پانی باہر کڈھ لا تے میں جیہڑا سبزی نوں پانی لاندا آں گا تے توں وی پچھوں جیہڑا چروے پانی لا تے آ جاویں۔ تے کوئی کھاد جیہڑا پئی ہیگی تھوڑی پیالی اک جیہڑا میں رکھی آئی گیا، دوسرے جیہڑا مالک نے لا دتی آ تربوزاں واسطے، اوتھوں جیہڑا پیالی اک میں رکھ لئی، اوہ وی جیہڑا لا تے آ جاویں۔ چلو ٹھیک ہے، میں پت تیرے مگرے لا کے آ جانی، میں پانی سٹ لینی۔ ہاں جی۔ تے میں آ جانی۔ اور ماشاءاللہ تے سبزی نوں اساں پانی جیہڑا لگا دتا ہیگا، بلکہ جیہڑا تھوم نوں لگایا ہیگا، باقی ساری سبزی جیہڑا اونجے ہی پئی ہیگی۔ باقی ماشاءاللہ جیہڑا اج کھالا جیہڑا اے بہوں ہیگا تے فیر جیہڑا ساری سبزی نوں جیہڑا پانی لگا دیساں، کیونکہ بھائی جیہڑا تے کھاد جیہڑا گیردا ہوندا ہیگا گندم نوں۔ باقی ہن کھالا واندا تے فیر جیہڑا سبزی نوں پانی لا دیساں۔ باقی دو چروے جیہڑا لیاندے نے گے، اک بالٹی جیہڑا لیاندی ہیگی تے امی جان نے جیہڑا اک چروا بھر تے لیاندا ہیگا، اوہ سارا جیہڑا تھوم نوں جیہڑا پانی پا دتا ہیگا، جیہڑا تھوم نوں جیہڑا تھڑدا ہیگا تے امی جان دوسری سبزی نوں جیہڑا کھاد پا رہی ہیگی۔ میں آکھیا انہاں نوں میں کھاد پا لینی آ، ربے جیہڑے نا پالک دے تے میتھری دے بڑے سوہنے پت جمے کھڑے۔ ہاں جی، ماشاءاللہ سبزی تے جیہڑا بڑی زبردست اگی کھڑی ہیگی۔ تھوم وی ماشاءاللہ سارا ہی جیہڑا اگیا کھڑا ہیگا تے اور دھنے ماشاءاللہ چیک کرو کنے پیارے اگے کھڑے ہن گے۔ باقی کھاد ہن جیہڑا پائے گئے تے ہن جیہڑا بڑے زبردست جیہڑا ہو جاسن، وڈے وڈے ہو جاسن گے۔ تے جیہڑے نا ایہہ اوہ کھڑے نا مونگرے پت۔ ہاں جی، ماشاءاللہ مونگرے وی بڑے زبردست اگے کھڑے ہن۔ بہت سوہنے بنے کھڑے نے مونگرے۔ ہاں جی۔ باقی ہن کھاد آ گئی تے امی جان، جیہڑا ہن کافی اگ جاسن گے، وڈے وڈے ہو جاسن۔ جیہڑی ہے نا، ایہہ اگے نا ککر تے سڑ گئی ہے۔ ہاں جی۔ تے ہن نا ایہہ پت جیویں جیویں موسم صحیح ہوندا گیا، ہاں جی۔ اوویں صحیح سوہنی سبزی ہوندی جاسی۔ جا چھاپر ہی لایا ہویا، میں کھاد پا لینی ہے۔ اگلا پانی تاں اپنا مک گیا تے ہن اپنا پانی کھالے دے ہاں جی، اگے امی جان آپاں نوں پتہ ہوندا تے فیر جیہڑا پانی لا تے نہیں آونا، کیونکہ جیہڑا ہن تھوڑی دیر نوں تے کھالا وویں لگ جانا۔ ہاں جی، وقت آپاں نوں زیادہ پے گیا، چلو اوہ جانے کھارے وقت ہی نال شاید پت۔ ہاں جی، بالکل، ماشاءاللہ، ہن جیہڑا بڑے پیارے جیہڑا پودے اگے کھلے ہن گے۔ زبردست آ امی جان، کے شے ہیگی؟ ایہہ پت جیہڑی ہے نا میتھری۔ ہاں جی۔ ایہہ آ سارے ربے اوہندے اگے کھڑے۔ ہاں جی، ماشاءاللہ میتھری ہیگی، بڑی زبردست۔ ہاں جی۔ تے جیہڑی پالک پتہ نہیں توں ویکھی ہے کہ نہ، تھوم دی آ نال لاگے۔ ہاں جی، اوہ پالک ہی جیہڑا تھوڑی بہتی اگی کھلی ہیگی۔ ہاں جی، ماشاءاللہ پالک چیک کرو، بڑی زبردست آ۔ وسنا دے جیہڑا کن ہیگا، ایہہ جیہڑا بھائی اعجاز ہوراں کول لیاندا آ گیا۔ تے باقی دھنے وغیرہ جیہڑے اسے طرح کھلے ہن گے۔ باقی ہن بس جیہڑا بھائی دا انتظار کردا پیاں گا میں تاں۔ بھائی جیہڑا ادھروں پانی لا تے آندا ہیگا تے فیر جیہڑا سبزی نوں لاندے آں گے۔ اور تاں بھائی نے اجے تک ٹیوب ویل نہیں چلایا ہیگا، چلاندا ہیگا تے فیر جیہڑا سبزی نوں پانی لگا لیندا ہیگا۔ تے اج دا ولاگ تہانوں تمام بھین بھائی نوں کیہو جیہا لگا ساڈا، کمنٹ کر کے جیہڑا ضرور دسیا۔ اور تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو، اگے بھیناں بھائیاں جیہڑا ساڈے چینل نوں شیئر کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لین۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ۔